کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اور جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اوے عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا کرنا جے دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اوے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا اوے اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہم رب اشرح لی صدری ویسر لی امری وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا رَبِّ زِدْنِي عِلْمًا اللہم رَبِّ زِدْنِي عِلْمًا اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما محبت کے یوں جس نے دریا بہائے او محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سار لینے آئے اور یوں بندہ نوازی کہ جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لوٹائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی ہر قسم دی حمد و ثنا
حمداں ثناواں کبریائی بڑائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید کل کائنات دا خالق مالک رازق کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلانے والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو اللہ و بل واسطے ہے اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین شفیع المذنبین شافی محشر ساقی کوثر بدر الدجا شمس الضحیٰ شیما ویر رابد حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ و بلا واسطے ہے اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء دین علماء کرام دی ذات واسطے ہیں۔ محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال چند باتاں تساں احباب تے گوش گزار کر رہے ہیں۔ کلمہ پڑھ لین تو بعد سب تو پہلی چیز جڑی انسان تے عائد ہوندی ہے لاگو ہوندی وہ ہے نبی پاک علیہ الصلاۃ والسلام دی اتباع، آپ دی اطاعت، آپ دی فرما برداری۔ قرآن آندہ ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ۔ فرمایا لوگو تانوں جو میرا رسول دے چھڑے او لے لیا کرو اور جس بات تو منع کر دوے او دے تو باز آ جایا کرو، او دے تو رک جایا کرو۔ لو آئی گل اج دے جمعے چ جیڑی گل اللہ دے نبی نے دسیے او دے تے عمل کرنا ہے، جدے تو روکیا ہے او دے تو روک جانا ہے۔ میرے پیارے ہو، میرے عزیزو، نبی پاک علیہ الصلاۃ والسلام دے صحابہ نے نبی پاک دی ایک ایک گل نو فالو کیتا ہے، ایک ایک گل تے عمل کیتا ہے، نبی دی ایک ایک ادا تے عمل کیتا ہے اور دنیا والیاں نو یہ دسیا ہے کہ لوگوں نبی دی گل کیویں مننی دیئے اور نبی دی گل منن دے اندر خیر کتنی ہے، برکت کتنی ہے، رحمت کتنی ہے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، اللہ تبارک و تعالی نے قرآن پاک دے اندر بے شمار آیات اس حوالے نال نازل فرمائیاں کہ اللہ دے نبی دی فرما برداری کرو، اللہ دے رسول دی تابع داری کرو، اور ایتھوں تک فرمایا کہ من یطیع الرسول فقد اطاع اللہ، کہ جس بندے نے رسول دی تابع داری کیتی، فرما برداری کیتی، انجیے جویں انہیں رب دی تابع داری تے فرما برداری کیتی۔ یعنی جیڑا بندہ یہ چاہتا ہے کہ میں اللہ دی تابع داری کراں، انہوں چاہیے کہ اللہ دے حبیب دی تابع داری کرے۔ کیوں؟ اللہ دے نبی نے ہمیشہ وہی دسیا ہے جو اللہ پاک نے اپنے نبی نو جبریل دے ذریعے دسیا ہے، اور نبی پاک علیہ الصلاۃ والسلام دی زبان پاک چوں ہمیشہ حق نکلے ہے، سچ نکلے ہے اور پاک نکلے ہے۔ نبی دا صحابی یہ نام عبداللہ بن عمر ہے، نبی پاک دی ہر گل لکھ لیا کردا سی، ہر گل لکھ دے۔ صحابہ نے اعتراض کیتا، انہاں آکھیا یار تو ہر گل ہی لکھ لینا ہے، بسا اوقات بندے دی کیفیت کو جور ہوندی ہے، بسا اوقات بندہ غصے چ ہوندا ہے، بسا اوقات بندہ خوشی دے عالم چ ہوندا ہے، بسا اوقات بندہ پریشانی دے عالم چ ہوندا ہے، تو ہر گل ہی لکھ لینا تے نہ لکھیا کر۔ انہاں نے لکھنا چھڑ دیتا۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے ویکھیا عبداللہ لکھدا نہیں، حدیثاں نہیں لکھدا۔ نبی پاک نے پوچھ لیا انہیں لکھدا کیوں نہیں؟ انہیں آکھا یا رسول اللہ گل اے وے، صحابہ اعتراض کردے نے کہ اللہ دے نبی مختلف
حالات اندر ہوندے نے، کدے بندے دی کوئی کیفیت ہوندی ہے، کدے کوئی کیفیت ہوندی ہے، تے ہر گل نہ لکھیا کر۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماتے ہیں اکتب یا عبداللہ ما خرج منہ الا الحق، فرمایا عبداللہ ہر گل تو میری لکھیا کر، اس زبان چو نکلدا ہے تے صرف اور صرف حق نکلدا ہے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، او جدی زبان چو حق نکلے پھر او دیاں گلاں مننیاں چاہیدیاں کہ نہیں، پھر او دی تابع داری کرنی چاہیے کہ نہیں، او بولو او دی فرما برداری کرنی چاہیے کہ نہیں۔ میرے پیاریو میرے عزیزو، لو اے کوئی چند باتاں اللہ دے قرآن نے سمجھا دیتیاں نے، آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے اللہ مینوں حق سچ بیان کرن دی اور اس تو بعد سانو سارے نو او دے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلانے آوازم دیے فرمایا، یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ اللہ پاک دا قرآن فرمایا، اے ایمان والیو اللہ دی اطاعت کرنی ہے، اللہ دے پیغمبر دی اطاعت کرنی ہے، فرما برداری کرنی ہے۔ فرمایا جے کسے گل دے اندر تہاڈا کوئی تنازع ہو جائے، کسے گل دے اندر تہاڈا کوئی جھگڑا ہو جائے، کسے گل دے اندر تہاڈی بحث مباحثہ چلن لگ پوے، کسے مسئلے دے اندر جدوں اے تہاڈا اختلاف پیدا ہو جائے، عرشاں والے ربا حل کیے، فرمایا میں حل قرآن دی شکل اندر دس چھڑے آئے۔ ایمان والے ہو جدوں تسی کسے مسئلے اندر اختلاف کر بیٹھو، پھر اس مسئلے دا حل لبنا ہے یا رب دے قرآن چو لبیا کرو یا مصطفیٰ دی حدیث چو لبیا کرو۔ اوے حال دسن واسطے مسئلے اختلاف ختم ہو جان گے جدوں لوگ قرآن و سنت وال آ جان گے۔ اللہ فرمان دے نے اپنے مسئلے نو کتاب اللہ وال محمد رسول اللہ وال لوٹا دیا کرو، اتھوں رہنمائی حاصل کریا کرو۔ میرے پیارے ہوتے میرے عزیزوں میرے دوستو، کتے مالک سونے دا قرآن انج پیا اعلان کردہ ہے، آوازم دیے فرمایا، کل ان کنتم تحبون اللہ اقل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قرآن آ گیا میرے پیغمبر دے قلب اطہر تے، اللہ آندے نے محبوبہ کل انہاں کہہ دے، جتھے بھی قرآن پاک دے اندر نا لفظ کل ہوندا ہے نا کل، او دے تو بعد اللہ کوئی بڑی اہم گل سمجھانی چاہندے نے، بڑی کوئی اہم گل دسنی چاہندے نے۔ فرمایا کل محبوبہ انہاں دس دے، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، محبوبہ
اللہ انہاں نوں کہہ دے اگر یہ چاہتے نے کہ اسی بھی رب نال پیار کریے تے رب بھی ساڈے نال پیار کرے۔ اور فیصلہ آبادیو اسی نماز پڑھنے ہاں تے مقصد کیے ساڈا رب ساڈے نال پیار کرن لگ جائے، اسی روزے رکھنے ہاں مقصد کیے ساڈا پروردگار ساڈے نال پیار کرن لگ جائے، اسی زکات دینے ہاں مقصد کیے ساڈا رب ساڈے نال پیار کرن لگ جائے، اسی مسجد وچ آونے ہاں مقصد کیے رب ساڈے نال پیار کرن لگ جائے، اسی عمرے ادا کرنے ہاں مقصد کیے رب دی محبت حاصل ہو جائے، اسی زکاتاں تے دینے ہاں صدقہ خیرات کرنے ہاں مقصد کوئی رب ساڈے نال محبت کرن لگ جائے، اسی اپنے ہمسایاں نال اچھا سلوک کرنے ہاں مقصد کی ہے کہ رب دی محبت حاصل ہو جائے، اسی مسجد دے اندر اپنے مال چوں خرچ کرنے ہاں مقصد کی ہے رب ساڈے تے راضی ہو جائے، رب ساڈے نال پیار کرن لگ جائے۔ آسمان تو آواز آندی ہے رب العالمین فرماندے نے فرمایا میں کلیہ دس دینا میں قاعدہ دس دینا وا کہ رب دی محبت کیویں ملے گی، عرشاں والیاں رباں کی قاعدہ کی کلیہ آسمان تو آواز آندی ہے فَاتَّبِعُونِی یحببکم اللہ، میرے نبی دی گل مننا تیرا کم ہے، تینوں اپنیاں محبتاں عطا کرنا میں رب العالمین دا کم ہے۔ اور تو رب دی گل من اللہ دے پیغمبر دی گل من تینوں رب دا بھی پیار ملے گا، کملی والے مصطفیٰ دا بھی پیار ملے گا کہ ایتھے ہی بس نہیں فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ آمدے نے تو میرے نبی دی گل منے گا، میرے نبی دی اطاعت میرے نبی دی اتباع کرے گا، فرمایا میں رب تیرے گناہ بھی معاف کر دیاں گا، واللہ غفور الرحیم، اللہ ہے ہی نہایت بخشن والا نہایت مہربان ہے میرا پروردگار۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو کتے مالک دا قرآن انج اعلان پیا کردہ ہے، آواز دیئے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، فرمایا ایمان والیو اللہ دے آنکھیں لگیا کرو، اللہ دے پاک پیغمبر دے آنکھیں لگیا کرو تے اپنے عملانو ضائع نہ کرو۔ پتہ چلیا جیڑا بندہ اللہ دے پاک نبی دی تابعداری نہیں کردا، جیڑا بندہ اللہ دے پاک پیغمبر دی فرما برداری نہیں کردا، انہوں ڈرنا چاہیے کہ تے میرے عمال ضائع نہ ہو جان، انہوں خوف کھانا چاہیے کہ تے میرے عمال تباہ و برباد نہ ہو جان۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو کیتے اللہ فرمان دینے اللہ رسول دی اطاعت کریا کرو لعلکم ترحمون، تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ جیڑا بندہ چاہتا ہے آسمان تو رحمت دے دروازے میرے تے کھل جان، پھر انہوں چاہیے کہ اللہ دے پاک نبی دی گل منیا کرے، جتھوں میرا نبی روکے اتھوں روک جائے، جتھے میرا نبی بٹھائے اتھے بہ جائے، جیڑا کم میرا نبی کرن دا کھوے تے او کم کر لوے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو ایڈا اعلیٰ نبی اللہ نے سانو عطا کر چھڑے آئے، میں پھر کہنا چاہنا وا اور سب تو چی شان والا آ گیا، اور سب تو اونچی شان والا آ گیا، سب تو اونچی شان والا آ گیا، اور اونچے رتبے پان والا آ گیا، سب تو اونچی شان والا آ گیا، اونچے رتبے پان والا آ گیا، اوے آپس وچ لڑن تے مرن
والیاں نو اوے آپس وچ لڑن تے مرن والیاں نو دین دے گور سمجھان والا آ گیا اور سب تائیوں چی شان والا آ گیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اور نبی دا صحابی یہ نام حضرت صوبان رضی اللہ تعالیٰ نو تے آندے پتہ کین آندے اللہ دے نبی آج میں گھر بیٹھا ساں تے مینوں آخرت یاد آ گئی اللہ سانوں بھی اپنی اپنی آخرت یاد کرن دی توفیق عطا کر دے آندے مینوں آخرت یاد آ گئی اللہ دے نبی جی میری آنکھاں چھم چھم برسن لگ پئیاں میں سوچیا جدو دنیا دے اوتے پریشان ہونے نا تے اللہ دے نبی دا دیدار کری دے ساری دنیا دے غم ہی بھول جاندے نے سارے دکھی بھول جاندے نے اللہ دے پاک نبی جی مینوں آخرت یاد آ گئی تے میں دل اندر سوچیا اللہ دے پاک نبی دی عظمت بڑی اونچی ہے شان بڑی اونچی ہے مقام بڑا اونچا ہے جنت دے اندر اللہ دے نبی اونچے مقام چوں ہون گے تے اسی تھلڑے مقام چوں ہوواں گے تے کیویں اللہ دے نبی دا دیدار تے کیویں اللہ دے نبی دی زیارت ہویا کرے گی صوبان آ کے اپنی پریشانی میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے پیش پیا کردہ ہے میرے آقا علیہ السلام فرمان دینے صوبان پیارے ہاں پریشان ہون دی ضرورت کوئی نہیں قرآن پڑھنا چاہنا ماں میرے آقا علیہ السلام نے فرمایا من یطیع اللہ والرسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا او فرمایا جیڑا اللہ رسول دی تابعداری کردا ہے اللہ آندے نے اساں او دے تے انعام کرانگے صوبان ٹینشن نہ لئی میرے آنکھیں لگدا رہی رب دی گل مندا رہی رب دے پیغمبر دی گل مندا رہی اللہ دے نبی جی فائدہ کی ملے گا فرمایا فاولائک الذین انعم اللہ علیہم من النبیین فرمایا کل قیامت والے دن جڑا اللہ رسول دی گل من کے آیا ہوئے گا فرمایا رب انہوں نبیاں دا ساتھ عطا کر چھڑے گا انہوں نبیاں دا ساتھ ملنا ہے تے ایتھے ہی بس نہیں فرمایا اللہ آندے نے انہوں میں صدیقین دا ساتھ عطا کرانگا اللہ فرمان دے نے انہوں میں شہداء دا ساتھ عطا کرانگا اللہ فرمان دے نے انہوں میں صلحاء دا ساتھ عطا کرانگا اور ساتھ جنہوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی دا رتبہ کمال ہوئے گا اور ساتھ جنہوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی دا رتبہ کمال ہوئے گا اور ساتھ جنہوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی دا رتبہ کمال ہوئے گا اور جنت وچ جائے گی سواری آپ دی اگے اگے چلدا بلال ہوئے گا اور ساتھ جنہوں نبی دا نصیب ہو گیا بڑا ہی دا رتبہ کمال ہوئے گا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیو تے میرے عزیز دوستو کیتے مالک دا قرآن انج اعلان پیا کردہ آوازم دیئے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا فرمایا جڑا بندہ اللہ رسول دی تابعداری کردہ
اللہ رسول دی فرما برداری کردہ ہے. اوہ اطاعت مصطفیٰ دے فائدے ویکھ لو. فرمایا فقد فاز فوزا عظیما. فرمایا اللہ آمدے نے اسانو بڑی کامیابی عطا کرانگے. یعنی دنیا تے بھی او دا بیڑا پار, آخرت اندر بھی او دا بیڑا پارے. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, جڑا اللہ رسول دی تابعداری کردہ ہے انعام کی ملدہ ہے. فرمایا اللہ آمدے نے او دے تے اسی رحمت دے دروازے کھول دینے آن. انعام کی ملدہ ہے, کل قیامت والے دن ان نبیان دا ساتھ مل جائے گا. انعام کی ملدہ ہے اتباع مصطفیٰ کرم دے نال. فرمایا اللہ آمدے نے انہوں اسی بہت بڑی کامیابی عطا کر دینے آن. آخرت دیاں گبرہٹاں تو انہوں بچا لینے آن, قبر دیاں سختیاں تو انہوں محفوظ فرما لینے آن. کیڑے بندے نو جیڑا بندہ اللہ رسول دی تابعداری کردہ ہے, اللہ رسول دی فرما برداری کردہ ہے. اور میرے پیارے ہو, دنیا دے تمام انساناں دیاں گلاں نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. امام مالک رحمت اللہ تعالی علیہ مسجد نبوی دے اندر بیٹھ کے تے درس دیا کر دے تے آکھیا کر دے لوگو تمام انساناں دیاں گلاں نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. امام مالک دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. دنیا دے کسے پیر دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. دنیا تے کسے امام دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. دنیا تے کسے مجتہد دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. دنیا دے کسے عالم دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. دنیا دے کسے خطیب دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. اور دنیا دے کسے علامہ فہامہ دی گل نو چھڈیا بھی جا سکدا ہے تے منیا بھی جا سکدا ہے. پر امام مالک فرمایا کردے سن, او لوگو اس قبر والے دی گل نو میرے نبی دے روزے پاک والی اشارہ کر کے مسجد نبوی دے اندر امام مالک آکھیا کردے سن, او کائنات دیوں لوگو اس قبر والے انسان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات نو چھڈیا نہیں جا سکدا بلکہ مننا ضروری ہے. تے فرمایا کردے سن لوگو نبی پاک دی اتباع, نبی پاک دی تابعداری فرما برداری انجی ہے جی میں نوح علیہ السلام دی کشتی سی. او جی میں نبی نوح دی کشتی اندر جڑا سوار ہویا سی اوہی غرق ہون تو بچیا سی. اسی طرح جڑا نبی محمد صلی اللہ علیہ وسلم دی اتباع اور اطاعت و فرما برداری والی کشتی چ سوار ہو جائے گا او دا ہی دنیا آخرت تے بیڑا پار ہونا ہے. میرے محترم پیارے بھائیو, تائیں تے مولانا محمد حسین شیخ پوری آگیا کر دے سن, اور تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمادی, اور تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمادی. اور جتھے نیوی پالی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی, او آمن حدیث پیغمبر دی, او آمن حدیث پیغمبر دی, تینو عظمت ملے سلامان دی. میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو, امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو کتے مالک سونے دا قرآن انج پیا اعلان کردہ ہے, آواز ہوندی ہے فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولی لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. کتے
مالک سونے دا قرآن انج پیا اعلان کردہ آواز دیئے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول فاولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ اب مالک سونے دا قرآن سن لو تے سینے ٹھار لو تے کلیجے ٹھار لو تے نبی دی محبت اور نبی دی اطاعت و فرما برداری اپنے کلیجیاں چ بسا کے لے جانا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھر میرے وال ویکھیا جے نبی پاک دے صحابہ کیویں اللہ پاک دے پاک نبی دی گل نو اہمیت دیا کر دے سن۔ ادھروں میرے نبی دی گل چو زبان چو گل نکل دی سی، نبی دے یار او دے تے عمل کر کے تے پہلوں وخا چھڑ دے سن۔ تائیں تے قرآن آندہ ہے صحابہ کیا کر دے سن ان یقولوا سمعنا و اطعنا، صحابہ کیا کر دے سن اللہ دے نبی جی اساں تہاڈی گل نو سن لیا تے اساں تہاڈی گل نو من وی لیا۔ ان یقولوا سمعنا و اطعنا، اساں سن لیا تے اساں اطاعت کر لئیے۔ او ایس جملے نو اپنے گلے دی مالا بنا کے لے جانا، سمعنا و اطعنا، سمعنا و اطعنا، اساں سن لیا تے اساں او دے تے عمل کر کے وخا چھڑیا۔ تے نبی دے یار اے جملہ پڑھیا کر دے سن، کیڑا والا پڑھو میرے نال، سمعنا و اطعنا، سمعنا و اطعنا، سمعنا و اطعنا، اساں سن لیا تے اساں عمل کر لیا، اساں تابعداری کر لئیے، اساں نبی پاک دی اتباع و فرما برداری کر لئیے۔ ادھر میرے وال تکیا جے نبی دا صحابی نام دا حنظلہ، سب کہو رضی اللہ، رضی اللہ تعالیٰ نو۔ حضرت حنظلہ نوی نوی شادی ہوئی ہے، میرے نبی دا جانثار نوجوان نواں نواں دلہا بنیا، نوی نوی شادی ہوئی۔ حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ نو دی ادھر غزوہ احد دا ٹائم ہو گیا ہے، نبی پاک علیہ السلام نے اعلان فرما چھڑیا ہے، آقا فرمان دینے صحابیوں تیاری کر کے آ جاؤ، احد دا میدان پھبے گا، احد دے میدان دے اندر انہاں کفار دے نال جنگ کرن دا ارادہ بن گیا ہے۔ تے حضرت حنظلہ دے کان اندر آواز پئی تے حضرت حنظلہ نے جلدی جلدی دوڑ لگا دیتی، نبی پاک علیہ السلام دی گل تے لبیک آکھیا۔ حضرت حنظلہ میدان احد پہنچے، اللہ دیاں کرنیاں انہاں کافراں نو جہنم واصل کیتا تے خود بھی جام شہادت نوش فرما کے اپنے رب دے کول پہنچ گئے۔ غزوہ ختم ہو گیا، حضرت حنظلہ دی بیوی نو پتہ چلے ہے تے زہروں کی تار رو رہی ہے۔ ادھر آمینہ دلال علیہ السلام نو دسیا گیا ہے، اللہ دے پاک نبی جی حنظلہ دی بیوی آ رہی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرمان دے نے تو روندی کیوں ہوئے، تینوں تے خوش ہونا چاہیے ہے، اللہ نے تیرے خامد نو اپنی راہ واسطے قبول کر لیا ہے، اللہ نے انہوں جنتاں دا مہمان بنا دیتا ہے۔ حضرت حنظلہ دی بیوی آندی ہے، محبوب سونے ہو میں روندی تے اس کر کے پئیاں کہ جدو تساں آرڈر کیتا، جدو تساں اعلان کیتا کہ غزوہ احد واسطے سارے جمع ہو جاؤ، اللہ دے نبی جی حنظلہ دے ہوتے ہو دو فرضی غسل واجب سی، انہیں غسل نہیں کیتا، کتے میں غسل کرن لگ پیا تے نبی دا حکم پورا کرن چے تاخیر ہو جائے گی، نبی دا حکم پورا کر دیاں کتے میں لیٹ نہ ہو جاواں، کتے میں نو دیر نہ ہو جائے۔ نبی پاک علیہ السلام فرمان دینے، اے حنظلہ دی بیوی تو خوش ہو جا، حنظلہ تے او عظیم انسانے جنہوں آسمان تو آکے تے نوری فرشتیاں نے اپنے نورانی ہتھاں نال غسل دے چھڑے آئے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، جدو بندہ اللہ دے پاک نبی دی غلط دی تابعداری کردا ہے پھر رب رنگ لاندا ہے۔ ان صدیاں گزر جان گیاں، زمانے بیت جان گے، حالات بدل جان گے، ادوار بدل جان گے، پر حنظلہ نو لوکی غسیل الملائکہ دے نام تو قیامت تک یاد رکھن گے۔
قیامت تک یاد رکھن گے۔ میرے محترم پیارے بھائیو تے میرے عزیز دوستو، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام دے قلب اطہر تے قرآن آ گیا ہے، پڑھو ذرا درود میرے نبی تے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کیوں صحابہ کیا کرتے سن؟ ان یقولو سمعنا و اطعنا، اساں نبی دی گل سن لئیے تے اساں عمل کر کے وخا چھڑے آئے۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، ایک اور میرے نبی دا جانثار، میرے نبی دا حبدار، میرے نبی دا پیارا، اور میرے پیاریوں تے میرے عزیز دوستو، نبی پاک علیہ السلام دے صحابہ نبی دا چہرہ ویندے سن، اللہ انہاں نو ہمتاں وی عطا کر دیندا سی، رب انہاں نو طاقتاں وی عطا کر دیندا سی۔ پھر آکھ جاواں میں محبت دا ترانہ پڑھ جاواں، آیا مزمل، آیا مدثر، طہ آیا، یاسین آیا، اور آیا مزمل، آیا مدثر، طہ آیا، یاسین آیا، دردی بھکھیاں دا، ساکی تسیاں دا، بن کے رحمت للعالمین آیا، سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا، رب کلیا نور مبین آیا، اور قسم رب دی پوچھ حسین کولوں ساری کائنات تو ود حسین آیا۔ اے اچھی آن والا، اچھی شان والا، اچھی آن والا، اچھی شان والا، سانو خبر ملی ہے پیغمبراں تو، اور زمین والیاں دی کی گل کرنی، شان لنگ گئی ہے اگے امبراں تو۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے پیارے صحابہ حکم کنا چ پیندے تے فوراً عمل کر دیندے نے۔ گن اندر گل پئی ہے کہ اللہ دے نبی نے انج آکھیا، صحابہ نے آکھیا انج ہی ہوئے گا، کوئی ادھر کی ادھر کی نہیں، سدھی تے صاف گل۔ غزوہ خیبر صحابہ نے گوشت پکایا گدے دا، ہنڈیا چڑھیے، جہاد دا ٹائم ہے، تانوں پتہ ہے جنگ تے ایک ایک دانے دی بڑی لوڑ ہوندی۔ غزوہ خیبر نبی پاک علیہ السلام نے اپنے ایک پیغام رسانوں بھیجیا، وہ منادی کر رہا ہے، اعلان کر رہا ہے، ان اللہ ورسولہ ینہیانکم عن لحوم الحمر الاہلیہ۔ نبی دا اے پیغام پہنچان والا پیغام پہنچا رہا ہے تے کہہ رہا لوگو، اللہ او دا رسول تانوں گھریلو گنے دے گوشت کھان تو منع کرتا ہے، حرام۔ صحابہ آندے نے ہانڈیاں چولہے تے ابالے مار رہیاں سن، تے صحابہ نے نہیں آکھیا چلو آج حرام ہویا نا تے چلو کل تو چھڑ دیاں گے، آج کھا لینے ہیں، نہیں۔ اسی طرح او ہانڈیاں انہاں نے الٹا دیتیاں نے، روڑ دیتیاں نے، اور ساری کائنات نو پیغام دے دیتا ہے جدوں اللہ دے نبی دی حدیث آ جائے تے پھر ایک منٹ دی بھی تاخیر نہیں کری تھی، پھر دیر نہیں کری تھی۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، عرب دے لوگ شراب بڑی پیتا کر دے سن، میرے نبی دے آن تو پہلوں دیاں عادتاں پئیاں، اللہ پاک نے منصوبہ بنا لیا ہے کہ ہن شراب نو حرام قرار دیتا جائے گا۔ ادھر میرے وال تک کہ آج شراب حرام ہو گئی، 4 حکم اللہ پاک نے قرآن پاک اندر نازل فرمائے، ہن فائنل حکم آ گیا ہے، آسمان تو آواز آمدی ہے، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔
قرآن آ گیا میرے نبی دے سینہ پاک دے، فرمایا ایمان والیوں، ایمان دا دعویٰ کرن والیوں، اللہ پاک حکم نازل کر دیتا ہے کہ شراب، جوا تے اللہ فرماندے نے اے جھوٹے فال لینا، غلط فال لینا، قسمت آزمائی کرنا، فرمایا انہاں ساریاں چیزاں نو چھڑ دیو۔ اللہ سونیاں چھڑنا کیوں ہے؟ فرمایا رجس من عمل شیطان، اے شیطانی کام نے، اے گندگی ہے، اے نپاکی ہے، شراب نہیں پینی، جوا نہیں کھیڑنا، فال نہیں نکالنے، فرمایا فجتانی بوہو، اے دے تو بچ جاؤ۔ عرشاں والے ربا فیصلہ بادی سوال کر دینے بچنا کیوں ہے؟ فرمایا لعلکم تفلحون، تاکہ تسی کامیاب ہو جاؤ، تاکہ تسی کامیاب ہو جاؤ، تاں انہاں چیزاں نو چھڑنا ہے، انہاں چیزاں نو ترک کر دینا ہے۔ ادھر اعلان ہو گیا ہے مدینے دی سرزمین، اعلان ہو گیا ہے، ادھر صحابہ دے کناں اندر گل پہ گئی کہ اللہ پاک نے شراب نو حرام قرار دے دیتا ہے۔ تے حضرت انس فرماندے نے جام لبان لگے سن، شراباں پیتیاں جا رہیاں سن، ادھروں حکم آ گیا اللہ دے نبی دا، صحابہ نے پھر کوٹ اندر نہیں کھڑیا، او سارے دا سارا باہر ہی سٹے آئے۔ اوے مدینے دیاں گلیاں اندر شراب انج بہائی جا رہی سی جویں مدینے دیاں گلیاں چ شراب دا سیلاب آ گیا ہوندا ہے۔ صحابہ نے انج مٹکے توڑے، انج شراب نو ضائع کر دیتا، تلف کر دیتا۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، بلکہ ایک صحابی پوچھدا ہے، آندا اللہ دے پاک نبی جی کیا اسی خمر دا، شراب دا سرکہ بنا کہ انہوں استعمال کر سکنے ہاں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا نہیں، حرام چیز نو تسی کسے صورت بھی استعمال نہیں کر سکتے۔ تے صحابہ نے نہیں استعمال کیتا۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، آج دے جمعے اندر گل نوٹ کر لیا جے، نبی پاک دی گل آ جائے اپنیاں نہیں سنائی دیاں، اے نہیں آکھی دا یار لوگ کی کہیں گے، یار معاشرہ کی کہے گا جے میں اپنیاں شادیاں تے ٹول ٹمکا نہ کیتا، تے برادری کی کہے گی جے اپنیاں شادیاں دے ہوتے میں خسرے تے کنجر نہ نچائے، تے لوگ کی کہیں گے یار اگر میں داڑھی رکھ لئی تے میری جاب دے بڑے مسئلے نے، اگر میں اپنی فوتگی دے ہوتے سنت والے کام کیتے تے یار لوگ کی کہیں گے کہ اے مر گیا سی، اے دے کولوں آ بھی کام نہیں ہو سکیا، او بھی کام نہیں ہو سکیا۔ اوے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھر میرے وال تکیا جے، اللہ دی عزت دی قسم کھا کے کہنا ساڈے معاشرے دے اندر ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار نہیں، میں تینوں سینکڑوں ایسیاں نبی پاک دی احادیث وکھا سکنا وا جنوں لوگ اے کر کے چھڑ دیندے نے، او یار میرے گھر والے نہیں مندے، او یار میرے سسرال والے نہیں مندے، یار میری شادی دے بڑے مسئلے نے، یار میری دوستی احباب دے بڑے مسئلے نے، یار میری جاب دے بڑے مسئلے نے، اپنیاں خوشیاں غمیاں دے ہوتے رسم و رواج بدعات خرافات نو اپنایا جاندا ہے، حضور دی حدیث نو پسے پشت ڈالیا جاندا ہے۔ اور سنو کائنات دیو لوگو، صحابہ دی زندگی تو اے ہوئی پیغام ملتا ہے کہ جدو پیغمبر دی حدیث آ جائے پھر ادھر کی ادھر کی اگرچہ مگرچہ چوچے چناچے سب کچھ چھڈ دیا کر، مصطفیٰ دی حدیث نو سینے لا لیا کر۔ اور نبی پاک دی حدیث نو سینے لانا یہ صحابہ دسیا۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک دی حدیث نو سینے لانا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت نو سینے لانا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت ادب احترام اپنے اپنے سینیاں دے اندر بٹھا کے لے جانا۔ ادھر میرے ول ویکھیا جے، میں ایک تانوں نبی دے جانثار دے نال تہاڈی ملاقات کروا دیاں، ایدا نام جلیبیب رضی اللہ، بولو ذرا، رضی اللہ تعالیٰ نو مسند احمد پڑھن لگا، جلیبیب نام ہے صحابی دا، تے شادی دا ارادہ بن گیا تے رنگ کالا سی تے ہے بھی ماڑا سی، وہ کسے رشتہ ہی نہ دیتا، تے آندا اللہ دے رسول میری شادی کرا دیو۔ اللہ دے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے ایک انصاری صحابی نو بلایا، فرمایا کہ مینوں تیری بیٹی دا رشتہ چاہیے۔ انہیں آکھیا اے نالوں وڈی چنگی گل کیڑی ہے؟ اللہ دے پاک نبی نے فرمایا مینوں اپنے واسطے نہیں چاہیے، مینوں اپنے صحابی جلیبیب واسطے چاہیے۔
میرے نبی دے نال بیٹھا ہویا سی انصاری صحابی نے جلیبیب وال نظر ماری آندہ اللہ دے نبی جی میں اپنی بیوی نال مشورہ کر لا نبی پاک علیہ السلام نے فرمایا بڑی اچھی بات ہے مشورہ کرنا چاہیے یہ صحابی چلا گیا جا کے اپنی بیوی نو آندہ کرما والیے اللہ دے پاک نبی نے ساڑی بیٹی دا رشتہ منگیا ہے یہ بیوی آندی ہے دنالوں اچھی گل کی ہو سکتی ہے خاوند آندہ اپنے واسطے نہیں منگیا بلکہ جلیبیب واسطے منگیا ہے تے اے انصاری صحابی دی بیوی آندی ہے او جلیبیب جدا رنگ بھی کالا وال بھی گنگرے آلے نے جدی شکل بھی سونی ایڈی کوئی نہیں جدے کولو مال بھی کوئی نہیں جدے کولو ڈانگ دا آٹا بھی کوئی نہیں اسی تے بڑے بڑے لوگاں دے رشتیاں نو ٹھکرا دیتا ہے تے اے جلیبیب تے اندر کھڑی لڑکی اے ساریاں گلاں سن دی پئی سی تے انہیں اندروں بول کے آکھیا انہیں آکھیا ماں کیا اللہ دے پاک نبی دے حکم نو تو رد کرن دا ارادہ رکھنی ہے جدے نال رشتہ ہونا ہے انہوں نہ ویخ رشتہ کلان والے نو ویخ میں تے بڑی خوش قسمتاں میں تے بڑی پاگاں والیاں اوہ فیصلہ باب دیا کسے دا رشتہ او دا مامو تے کر دے کسے دا رشتہ او دا خالو تے کر دے کسے دا رشتہ او دا باپ تے کر دے کسے دا رشتہ او دی ماں تے کر دیے کسے دا رشتہ مسجد دا امام تے کر دے کسے دا رشتہ کوئی خطیب تے کر دے کسے دا رشتہ کوئی عالم تے کر دے پر او بیٹیاں دی اماں کٹیاں قسمتاں والیاں کہ میرا رشتہ کوئی دنیا دا عام انسان نہیں طے کر رہا بلکہ سارے جگہ دا امام طے کر رہا ہے تے اما قرآن نہیں پڑھیا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اما قرآن نہیں پڑھیا قرآن آمدہ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا اما قرآن نہیں پڑھیا فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا او قرآن نہیں پڑھیا اما اللہ دے حکم دی نافرمانی کریے تے ایمان نہیں رہندا اللہ دے نبی دی نافرمانی کریے تے رب آندا او لوگ گمراہ ہو چکے نے کسے مومن مرد عورت واسطے جائز نہیں اللہ رسول کوئی حکم صادر کر دے تے او دی مخالفت کر جائے اما پیاریاں قرآن نہیں پڑھیا قرآن آندا اللہ رسول دے احکامات نو مننا چاہیے بیٹی نے ہاں کر دیتی انصاری صحابی بھی خوش انصاری عورت بیوی بھی اس بخامن دی خوش ہے اے دومی خوشی خوشی اللہ دے پاک نبی دے کول پہنچ گئے آمد نے اللہ دے پاک نبی جی اسیں رادیاں تو سی جتھے چاہو ادا نکاح کر دیو اللہ دے پاک نبی علیہ السلام نے نکاح کر دیتا ہے میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو نبی پاک علیہ السلام نے نکاح پڑھا دیتا نکاح ہو گیا ہے کچھ دنوں تو بعد ایک جنگ لگی ہے غزوہ ہویا جہاد ہویا ہے اس جہاد دے اندر میرے نبی دا اے جانسار جلیبیب بھی شہید ہو جاندہ ہے جلیبیب شہید ہو گیا اللہ دے پاک نبی علیہ السلام فرمان دینے آپ فرمان دینے صحابیوں بیکھو کوئی رہتے نہیں گیا جدی میت سانو ملی نہ ہوئے صحابہ ویم دینے آن دینے اللہ دے پاک نبی جی اے بھی توڑا صحابی شہید ہو گیا ہے ایتھے پہ ہے اللہ دے نبی او بھی توڑا صحابی شہید ہو گیا ہے اللہ دے پاک نبی فرمان دینے اور کسے نو تلاش کرو لگتا ہے کوئی
اور بھی رہ گیا ہے۔ صحابہ نے پھر تلاش کیتا، نہیں ملیا۔ اللہ دے نبی جی آخری نے جڑے اسی تواڈے سامنے لیا کے پیش کر دیتے نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا او میرے صحابیوں منو میرا جلیبیب نظر نہیں آ رہا، میرا جلیبیب کتھے چلا گیا ہے؟ صحابہ آندے نے اساں تلاش کیتا، اللہ دے پاک نبی نو اطلاع دیتی، اللہ دے نبی علیہ السلام تشریف لے کے آئے۔ جلیبیب 7 بندیاں دے جناب 7 کافرانو نے جہنم واصل کیتا ہے تے انہاں دے اندر جلیبیب دی میت بھی پئی ہوئی ہے۔ نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے قتل سبعتن ثم قتلوا، قتل سبعتن ثم قتلوا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے میرے جلیبیب نے 7 کافرانو جہنم واصل کر دیتا ہے تے خود بھی جامع شہادت نوش کر گیا ہے، خود بھی دنیا چھڑ گیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فیصلہ بات دیا ادھر تک لمی، میرے نبی نے انج کر کے جلیبیب نو اپنے نبوت والے ہتھاں تے اٹھایا ہویا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے، آپ فرماندے نے جلیبیب منی و انا منہو، ہاذا منی و انا منہو۔ میرے آقا فرماندے نے او کائنات دے لوگو جلیب میرے وچوں سی میں جلیبیب وچوں ہاں، جلیبیب میرے چوں سی میں جلیبیب چوں ہاں، یعنی میرا تے جلیبیب دا بڑا گہرا رشتہ ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھاں دے نال کفن دیتا ہے، میرے پیغمبر نے خود اینو لاحت دے اندر اتارے ہے تے میرے آقا علیہ السلام جلیبیب دے کار چلے جاندے نے تے میرے آقا علیہ السلام نے جا کے اس جلیبیب دی بیوی نو حوصلہ دیتا ہے۔ میرے نبی پاک نے آنکھاں چھم چھم پیاں برس رہیاں نے، میرے آقا نے اپنے نبوت والے ہاتھ آسمان وال اٹھا لے تے میرے آقا علیہ السلام فرماندے نے، آپ علیہ السلام فرماندے نے، جگاں دے پیر فرماندے نے، اے عرشاں والے ربا جلیبیب دے کر کدے فاقہ نہ آوے۔ اللہ جلیبیب نے میری تابعداری کیتی ہے، عرشاں والے ربا اس بچی نے میرا حکم مان کے تے جلیبیب نال شادی کیتی ہے، اللہ انہاں نے میری فرما برداری کرن دا حق ادا کر دیتا ہے۔ عرشاں والے ربا میں کائنات دا نبی دعا کرنا وا، اللہ اس کار دے وچوں آٹا نہ مکے، اس کار دے وچوں راشن نہ مکے، اس کار دے وچوں دولتاں نہ مکن۔ اور مدینے دیاں عورتاں بیان کر دیاں نے جدوں مدینے اندر قید پہ جاندا سی، جدوں ککھ نہیں سی لبیا کردا تے مدینے دیاں عورتاں آٹا کھڑ کے کھاندیاں سن تے جلیبیب دے گھروں کھڑ کے کھاندیاں سن۔ ایتھے آٹا کیوں نہیں مکیا؟ اور جڑا اللہ رسول دی تابعداری کردا ہے رب دے تے رحمت دے پھاٹک کھول دیندا ہے، رب دے تے برکتاں دے پھاٹک کھول دیندا ہے۔ اوے لوگو آؤ آؤ پلٹ آئیے اللہ دے نبی دی حدیث دی طرف، آؤ لوگو پلٹ آئیے رب دے قرآن دی طرف۔ پھر میں پیار دے جملے پڑھ جاواں تے میں کھڑا چاہنا، اور جے کرنا دیدار مدینے والے دا، اور جے کرنا بڑے بڑے مٹھے جملے تڑپ جایا جے تے اپنے دل اندر نبی دی اطاعت دا شوق پیدا کر کے چلے جایا جے۔ اور جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا، اور جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ اوے عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا کرنا جے دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ اوے امیر غریب تے
گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار، مدینے والے دا بن جاتا بیادار، مدینے والے دا۔ اوے اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی، اوے اونا دا پھر دل نہیں لگدا کدرے بھی، ہو تکیا جنا گر بار مدینے والے دا بن جاتا بیادار، مدینے والے دا او ذکر نا دیدار، مدینے والے دا بن جاتا بیادار، مدینے والے دا۔ او صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، او صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار، مدینے والے دا او ذکر نا دیدار، مدینے والے دا بن جاتا بیادار، مدینے والے دا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم وقت مک گیا ہے، تسی ٹائم نال نہیں ہوندے، اللہ تانوں ہدایت دوے، ہدایت دی دعا کرنی چاہیے۔ میرے محترم پیارے بھائیو عزیز دوستو، وقت نہ لایا کرو، عرشاں والے ربا جڑے وقت نال نہیں آ سکے، یا اللہ انہاں نوں ٹائم نہ لاؤن دی توفیق دے دے۔ میرے محترم پیارے بھائیوں، میں حدیث پڑھ کے تے گل مکان لگا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، نچوڑے جمعہ دا نچوڑ، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے کل امتی یدخلون الجنت الا من ابا، قیل ومن ابا، قال من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے میری ساری امت جنتن جائے گی، اس شخص تو علاوہ جن نے جنت وچ جان تو انکار کر دیتا۔ صحابہ نے کان کھڑے کیتے، اللہ دے پاک نبی جی کیا کوئی ایسا بھی بد نصیب ہے جڑا جنت وچ جان تو انکار کر دے گا؟ کائنات دے امام علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے جن نے میری اطاعت کیتی اونے جنت دے وچ جان دا ارادہ رکھ لیا ہے، تے جن نے میری نافرمانی کیتی انجی جی میں انہیں خود جنت جان تو انکار کر دیتا ہے۔ اور میرے پیارے ہو، آؤ نبی دی تابعداری کریے، آؤ نبی دی فرما برداری کریے، آؤ نبی دی اطاعت کریے، آؤ نبی دے منن والے بنیے، آؤ نبی دے احکامات نو منیے، رب دی جنت بھی ملے گی، رب دی رحمت بھی ملے گی، رب دی محبت بھی ملے گی، رب دا پیار بھی ملے گا، تیرے تے آسمان تو خیر و برکت ہے، رب دروازے بھی کھول چھڑے گا۔ من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک سانو زندہ رکھے، نبی پاک علیہ السلام دا تابع دار بنا کے زندہ رکھے۔ اللہ موت آئے نبی دے منن والا ہوئے بندہ تے موت آئے کلمہ پڑھنے دنیا تو ٹور جائے۔ اللہ انہاں باتاں تے عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔